سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ انتہائی معزز محترم اہل علم، علماء کرام، خطباء اعظام، سننے والے معززین علاقہ، حاضرین، سامعین، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، اللہ سبحانہ و تعالی مالک الملک، اللہ ارحم الراحمین اس شدید سردی دے موسم دے اندر محض لوجہ اللہ رغبتاً الی اللہ دین اسلام نال محبت دی وجہ کر کے جو احباب اللہ دے گھر دے اندر تشریف لے آئے نے، اللہ اساں سارے دا ساری زندگی دے گناہ نو معاف فرما دے، اور مالک کی کائنات زندگی دا ہر سانس اللہ سونا اپنے بھیجے ہوئے اسلام دے مطابق گزارن دی توفیق عطا فرمائے۔ اور مالک کی کائنات جس طرح اس نے لطف و کرم فرمایا ہے کہ اس نے اپنے بندیں وچوں مینوں اور آپ سب نو اللہ نے منتخب کیتا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ واسطے، اور اللہ نے سانو کلمہ پڑھنا نصیب فرمایا ہے، اس مالک کی کائنات دی بارگاہ دے اندر دعا ہے، درخواست ہے، التجا ہے کہ اللہ محض اپنی رحمت دی بدولت جس طرح تو اپنا لطف و کرم فرما کے ایک کلمہ سانو نصیب فرمایا ہے، اس کلمے دے مطابق اساں سارے انو زندگی گزارن دی بھی توفیق عطا فرما دے۔ میرے دوستو اور بھائیو، اس اللہ وحدہ لا شریک دا اس تو بھی بڑا احسان ہے کہ اس مالک کی کائنات نے اس کلمے دی بدولت مینوں اور آپ سب نو او کتاب او قرآن عطا فرمایا ہے، جس نو اللہ نے لوح محفوظ تے محفوظ رکھیا، ہر نبی آیا، ہر رسول آیا، اللہ نے اس نو اپنی کتاب دیتی، مگر قرآن لوح محفوظ تے رہے، اللہ نے کسے نبی نو عطا نہیں کیتا۔ اللہ نے اس قرآن دی عظمت سمجھی ہے کہ میرا قرآن اس لائق ہے کہ میں زمین تے اس وقت قرآن نازل کروں گا جدہ محمد الرسول اللہ نو نبی اور رسول بناواں گا۔ تو اللہ نے اتنی عظیم الشان کتاب کہ جس نو اللہ نے سونے محبوب پیغمبر دے علم نشرہ دے سینے واسطے منتخب فرمایا ہے، اللہ نے سانو اس کلمے دے بدولت عطا فرمائی ہے۔ اس مالک کی کائنات دی بارگاہ دے اندر اے دعا ہے، اے عرش عظیم دے مالک، اے ساری کائنات تو زیادہ مہربان، اللہ سانو اس قرآن دے مطابق بھی زندگی گزارن دی توفیق عطا فرما۔ اور اے قرآن جس پیغمبر دی وساطت نال جس ہستی دی وجہ کر کے آیا ہے، اللہ سانو اس محبوب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا وفادار اور تابعدار بن کے زندگی گزارن دی توفیق عطا فرما۔ میرے دوستو اور بھائیو، دین اسلام اہل حدیث دی دعوت ذرا غور نال سمجھنا، خود اہل حدیث سنو بھی اس وقت اپنے منہج دا کما حق ہو عام پتہ نہیں ہے۔ اہل حدیث سمجھدے نے کہ اہل حدیث اس نو آخدے نے جڑا رفع یدین کرندہ نماز دے اندر اچھی آمین آکے سینے تے ہاتھ بن کھلو ہوئے پیر نال پیر ملا لے، اساں سمجھنے ہیں اے وڈا اہل حدیث ہے۔ یہ نہیں ہے نا، اہل حدیث منہج نہیں ہے، یہ تے نماز ایک نبی دے ایک اعمال اسلام وچو ایک عمل ہے جس دیاں سنتاں نے، اساں سنتاں ادا کرنے ہیں۔ منہج اہل حدیث میں آجو دسنا ہے، اگرچہ کانفرنس دا عنوان جو ہے عظمت صحابہ و اہل بیت ہے،
مگر بھائیوں نے اتھے آ کے میرے ذمے جو مضمون لگایا میں کوشش کروں گا کہ میں اس دی طرف آؤں۔ منہج اہل حدیث کوئی نیا نہیں، کسی فرقے اور سوچ دا نام نہیں۔ منہج اہل حدیث اس دعوت، اس طریقے زندگی دا نام ہے۔ توجہ کرنا، میرے ایک ایک لفظ نو غور نال سننا، جس نو اللہ نے روز ازل تو انسانیت واسطے پسند فرمایا ہے۔ جس طرز زندگی نو اللہ نے زمین تے بسنے والے انسانہ واسطے پسند فرمایا ہے، اس نو دین اسلام آکھیا جاندہ ہے۔ توجہ کرنا، دین اسلام پہلے دن کو لا کے رسول اکرم صلی اللہ علیہ وسلم تک عقائد، نظریات اور بعض بنیادی اعمال ایک ہی رہنے۔ دین اسلام شروع تے ہویا آدم علیہ السلام تو تے مکمل ہویا سونے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے۔ اساں اسے دین دی دعوت دینے ہیں، اسے طرز زندگی دی دعوت دینے ہیں۔ ساڈا منہج یہ ہے کہ جڑا دین آدم علیہ السلام تو شروع ہویا ہے، رسول اکرم صلی اللہ علیہ وسلم تے مکمل ہویا ہے، وہی دعوت اہل حدیث ہے۔ جو فکر اور سوچ اللہ نے آدم علیہ السلام کو لا کے رسول اکرم صلی اللہ علیہ وسلم تک اس امت نو، انسانیت نو عطا کیتی ہے، یہی دعوت اہل حدیث ہے۔ جو بنیادی اعمال اور ارکان اللہ رب العزت نے ہر دور دی امت نو عطا کیتے نے اور مکمل رسول اکرم صلی اللہ علیہ وسلم تے کیتے نے، وہی دعوت ارکان، وہی اعمال دی دعوت اہل حدیث دی دعوت ہے۔ ہر دور دے اندر توجہ کرنا، ہر نبی دی امت نو جو سب تو پہلی سوچ دیتی گئی ہے وہ ہے لا الہ۔ اسلام دی بنیاد کیا ہے؟ لا الہ۔ توجہ کرنا، ہر دور دے اندر وما ارسلنا من رسول وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون۔ ہر نبی دی امت نو یہ دعوت ہے کہ لوگو، ہر امت نو پہلا سوچ اور فکر دیتی ہے لا الہ الا اللہ۔ اللہ تو بغیر کوئی الہ، کوئی معبود۔ ساری کائنات دے انسانوں نو یہ دعوت ہے کہ او انسانو، تساں کسے انسان دے غلام نہیں ہو، تساں کسے بندے دے غلام نہیں ہو، تساں غلام ہو تو صرف اس دے لا الہ الا اللہ۔ تواڈی گردن کسے بندے دے سامنے نہیں جھکنی چاہیے، تواڈی یہ پیشانی کسے سید دے سامنے نہیں جھکنی چاہیے، تواڈی یہ پیشانی رب نے کسے امیر اور بادشاہ دے سامنے جھکن واسطے نہیں بنائی۔ ہر دور دے انسان نو دعوت کیا ہے؟ لا الہ الا اللہ۔ تیرا معبود ایک ہے، ایک ہی ہے جس دے سامنے تیری گردن جھکنی ہے۔ کوئی دنیا دا دولت مند اس دے سامنے تیری گردن جھکان واسطے تینوں نہیں بنایا۔ تو غریب کیوں نہ ہو جائے، تو غلام کیوں نہ ہو جائے، تو نوکر کیوں نہ ہو جائے، کنگال کیوں نہ ہو جائے، سب کچھ ہو سکتا ہے۔ ہر دور دے اندر انسان نو یہ فکر دیتی ہے تو کسے دے سامنے جھک نہیں سکتا ہے، تو جھکنا ہے تو صرف ایک رب دے سامنے جھکنا ہے۔ کسے دے سامنے تیری گردن نہیں جھکنی چاہیے۔ کیوں؟ تیرا چہرہ اللہ فرماندہ ہے میں ساری کائنات کن فیکون نال بنائیے، اپنے آرڈر نال بنائیے، تیرے جسم نو بنایا۔ جدوں تیرے اس چہرے دا واری آئیے، تیرے اس چہرے دا نمبر آیا ہے، اور توجہ کرنا مولا پور والے ہو، اللہ فرماندہ میں قضاء و قدر دے فرشتے نو ہٹا دیتا۔ میں کہا ہٹ جاؤ میرے تقدیر دے فرشتے ہو، ہٹ جاؤ میرے قضاء و قدر دے فرشتے ہو۔ اس بندے دا چہرہ میں آپ اپنے رحمت دے ہتھاں نال بناواں گا۔ خلقت بیدیا، اللہ فرمانے تیرا چہرہ، تیرا متھا، تیرا سر،
اے میں آپ اپنے رحمت دے ہتھاں نال بنایا ہے، میں کسے غیر دے سامنے کیویں جھکن دینا ہے؟ کوئی گل سمجھ آ رہی ہے؟ اہل حدیث دی دعوت سمجھو، لا الہ الا اللہ تیرا چہرہ میں بنایا ہے، رحمت دے ہتھاں نال بنایا ہے، میں غیراں دے سامنے جھکن واسطے نہیں بنایا۔ وہ گل سمجھ آ رہی ہے؟ اہل حدیث دا منہج سمجھو، اہل حدیث دی دعوت سمجھو۔ اللہ فرمانے نے ہر دور دے اندر میں ہر انسان نو پہلی دعوت دیتی ہے کہ تیرے اندر خود ہی ہونی چاہیے کہ تیری گردن کسے وقت دے بادشاہ دے سامنے نہیں جھکے گی، تیری یہ گردن کسے فرعون دے سامنے نہیں جھکے گی، تیری یہ گردن کسے دولت مند دے سامنے نہیں جھکے گی، تیری یہ گردن کسے درگاہ تے نہیں جھکے گی۔ میری رحمت گوارا ہی نہیں کر دی کہ جنوں میں رحمت تے پیار دے ہتھاں نال بناواں ودا در در تے جھکدا ہوے۔ ہائے ہائے، فرمایا پہلی دعوت کیا ہے؟ لا الہ۔ کوئی سمجھ آ رہی ہے لا الہ اللہ دی کہ نہیں آ رہی؟ پہلی دعوت ہر دور دے اندر کیا ہے؟ لا الہ الا اللہ۔ تو کسے دا غلام نہیں ہے، تو کسے دا غلام نہیں ہے، جس دا جی چاہے تینوں اپنا نوکر بنا لے، نہیں، خود ہی کیا دیتی ہے۔ او مواحد، آگ دے انگارے ہیں سڑ جائیں، اس چہرے نو غیر دے سامنے نہ جھکن دے میں، تلواراں تے نیزیاں دے زخم کھا کے ٹکڑے کرا لیں، اس چہرے نو غیر دے سامنے نہ جھکن دے میں، میرے رحمت دے ہتھاں دی لاج رکھیں، کوئی معمولی نہیں ہے جنہ ہتھاں نے تینوں بنایا ہے۔ آئے ہائے، پہلی سوچ کیا ہے؟ لا الہ الا اللہ۔ حضرات چونکہ میرے ذمہ موضوع اور ہے، اس واسطے میں اس بات نو کلوز کرنا ہاں۔ دوسری سوچ اس انسان نو ہر دور دے اندر جو دیتی ہے، توجہ کرنا، ہر زمانے دے اندر ہر امت نو لا الہ الا اللہ تو بعد جو دوسری سوچ اس امت نو عطا کیتی ہے، جو دوسری سوچ اس انسان نو عطا کیتی ہے، جس طریقے تیرا سر کسے دے سامنے نہیں جھکنا چاہیدا کیونکہ میں رحمت دے ہتھاں نال بنایا ہے، اسے طریقے نال تیرا من بھی کسے دے سامنے نہیں جھکنا چاہیدا، کسے دا فرما بردار نہیں ہونا چاہیدا، اسے دا فرما بردار بنے جس نو میں تیرے واسطے بھیجا۔ ہر دور دے اندر وقت دے نبی دی حدیث دا مننا اللہ نے فرض قرار دیتا ہے۔ ہر دور دے اندر امت تے لا الہ الا اللہ مننا فرض ہے، اسے طریقے نال اپنے وقت دے نبی دی حدیث دا بات دا مننا بھی فرض ہے۔ آج میں علماء دی موجودگی ایک بات کہہ رہے ہیں، 1,24,000 یا کم و بیش اللہ دے نبی آئے نے، رسول آئے نے، 1 لاکھ تے کتنے؟ کم و بیش کتنے؟ علماء کو لو پوچھو آدن رسول 313 نے، 1,24,000 وچوں رسول کتنے نے؟ 313۔ رسول اس نو آکھ دیں جس دے نال کتاب اللہ بھی ہوندی، جس دے نال بولو کتاب اللہ ہوئے، صاحب شریعت اس نو آکھیا جاندہ ہے، جن دے نال اللہ نبوت دے نال کتاب اللہ بھی رشد و ہدایت واسطے بھیجے، اس نو کی آکھیا جاندہ ہے؟ رسول۔ اس نو کی آکھیا جاندہ ہے؟ میں توڑے کو لو پوچھنا، یہ صرف کتاب اللہ دا مننا امت تے ضروری ہے انسانہ تے او تے 313 نے، باقی نبی جڑو ہیں جنہ کو لو کتاب ہی کوئی نہیں، انہاں دی امت تے مننا کے دی گل فرض ہے؟ کوئی گل پلے پہ رہی ہے؟ اور جنہ نبیاں تے کتاب اللہ آئی بھی کوئی نہیں تے ہن بھی زیادہ ہوئی، تھوڑے نے 313 جنہاں نو اللہ نے کتاب اللہ دیتی ہے، باقی تے سارے او نے جنہاں نو اللہ کتاب اللہ ہی نہیں دیتی۔ سوال پیدا ہوندہ ہے کہ اس امت اس نبی دے جس نبی نو اللہ نے کتاب اللہ نہیں دیتی، اس امت اس نبی دی بات مننا فرض ہے؟ کتاب اللہ تو ہے ہی نہیں، کتاب اللہ ہے ہی نہیں۔ اور میں بڑی سوکھی مثال نال سمجھانا چاہنا،
ہر دور دے اندر ہر نبی دی حدیث نو انجے مننا فرد ہے جی میں لا الہ الا اللہ دا مننا فرد ہے۔ آئیے علماء کرام بیٹھے نے، اللہ رب العزت نے حضرت موسیٰ علیہ السلام نو رسول بنایا۔ کیا بنایا؟ رسول بنایا۔ توجہ کرنا، موسیٰ علیہ السلام نو کیا بنایا؟ موسیٰ علیہ السلام نو اللہ نے کتاب اللہ بھی عطا کی تھی۔ کیا عطا کی تھی؟ تورات۔ تورات کتاب اللہ ہے نا۔ اللہ نے موسیٰ علیہ السلام نو کتاب اللہ عطا کی تھی۔ توجہ کرنا، آج اہم بات سمجھان لگنا، اہل حدیثوں توجہ کرنا۔ اللہ نے موسیٰ علیہ السلام نو کتاب اللہ کس دور دے اندر دیتی ہے؟ موسیٰ علیہ السلام نو اللہ نے فرعون دی طرف نبی بنا کے بھیجیا، رسول بنا کے بھیجیا۔ توجہ کرنا، اللہ کتاب تورات نازل کدوں پہ کردا ہے؟ جدوں فرعون دریا وچ غرق ہو جاندا ہے۔ توجہ کرنا، فرعون دریا وچ غرق ہو گیا، فرعون دیاں فوجاں غرق ہو گئیاں، موسیٰ علیہ السلام دریا تو پار ہو گئے۔ پھر رب کائنات نے فرعون دے مر جاون دے بعد، غرق ہو جان دے بعد، موسیٰ کلیم اللہ نو کتاب اللہ تورات عطا کیتی۔ جے توڑی فرعون جیندہ رہے اللہ نے کتاب اللہ دیتی۔ اگلی گل ذرا مینوں دسو، اس فرعون تے موسیٰ کلیم اللہ دی کتاب اللہ تے اس ویکھی کوئی نہیں، یہ تے جیندیاں آئی بھی کوئی نہیں، یہ تے جیندیاں کتاب اللہ تورات آئی بھی کوئی نہیں۔ اس فرعون تے موسیٰ علیہ السلام دی حدیث دا مننا فرض ہے یا کتاب اللہ دا؟ نہیں سمجھ نہیں آئی میرے خیال۔ اس فرعون تے کس دی بات مننی فرض ہے؟ کتاب اللہ تو آئی نہیں ہے۔ اے فرعون کافر ہو کے مویا ہے، پوری دنیا دے مسلمان کہنے نے فرعون کیا ہے؟ کافر ہے۔ کس چیز دا کافر ہے؟ اس نے کتاب اللہ دا انکار کیتا ہے یا اس نے حدیث موسیٰ دا انکار کیتا ہے؟ او میرے بھائیو، موسیٰ علیہ السلام دی حدیث دا انکار کرے، فرعون کافر ہو کے مر جائے، اللہ انہوں دریا دے اندر غرق کر دے، انہوں بے عزت کر کے مارے، انہوں توہین امیز ذلت امیز موت دے، موسیٰ علیہ السلام دی حدیث دا انکار کرن والا کافر ہو کے مر رہے ہیں، تے موسیٰ علیہ السلام جس نبی دا بھی امتی ہے، اس نبی دی بات دا منکر مسلمان کیسے ہو سکتا ہے؟ موسیٰ علیہ السلام تے میرے نبی دا امتی ہے کہ نہیں ہے؟ نماز میرے مصطفیٰ دے پیچھے پڑھی ہے کہ نہیں؟ اللہ دا نبی قائد موسیٰ علیہ السلام دا قائد ہے کہ نہیں؟ قائد الانبیاء ہے کہ نہیں؟ خطیب انبیاء ہے کہ نہیں؟ قائد المرسلین امام المرسلین اللہ دے رسول ہیں کہ نہیں؟ وہ موسیٰ علیہ السلام دی حدیث دا انکار کرے تے کافر ہو کے مر جائے، تے جس دے پیچھے موسیٰ علیہ السلام نماز کھڑا پڑھ دا ہے، جس نو اللہ نے حامل لوائے حمد بنایا ہے، جس نو سید الانبیاء بنایا ہے، قائد الانبیاء بنایا ہے، خطیب انبیاء بنایا ہے، رحمت للعالمین بنایا ہے، خاتم النبیین بنایا ہے، جس محمد الرسول اللہ دیاں ہوٹھاں دیاں قسمہ رب نے کھائیاں نے کہ کائنات غلط ہو سکتی ہے، وکیل ہی یا رب مینوں محمد دے ہوٹھاں ہلائیاں دی قسم ہے، ساری کائنات غلط ہو سکتی ہے، لوگوں میں رب گواہی دینا میرے محمد دے ہوٹھاں وچ جھوٹ نہیں نکل سکتا۔ میں تیرے کلو پوچھنا ہاں، موسیٰ علیہ السلام دی حدیث دا منکر تے فرعون کافر ہو کے مر جائے تے جیندے ہوٹھاں دیاں قسمہ رب چاہندہ پہ ہے، او دی حدیث دا منکر ہو کے کیسے مسلم بن سکتا ہے؟ اہل حدیث دی دعوت کیا ہے؟ نئی دعوت نہیں، دین اسلام جو اللہ نے شروع تو کیتا ہے نازل، اس دین اسلام دی دعوت ہے جس نو اللہ نے مصطفیٰ دی ذات تے مکمل کیتا ہے، اور ہر دین دے اندر ہر دور دے اندر ہر امت جیسے لا الہ الا اللہ فرض ہے، اپنے وقت دے نبی اور رسول دی حدیث دا مننا بھی فرض ہے۔ میں مختصر کر رہے ہیں کیونکہ علماء تشریف لے آنے والے نے۔ حضرات توجہ کرنا، ہر دور دے اندر عقائد بھی ایک، اعمال بھی، بنیادی ارکان بھی ہر دور دے اندر اسلام دے ایک نے۔ ہر دور دے اندر ہر دور دے اندر توحید مننی ضروری ہے،
رسالت نبی دی حدیث تے ایمان لے آنا ضروری ہے۔ ہر دور دے اندر اس وقت تک مسلم نہیں جب تک آخرت دا جنت جہنم دا ایک عقیدہ نہ رکھدا ہوئے، موت تو بعد زندگی دا عقیدہ نہ رکھدا ہوئے، تقدیر دا عقیدہ نہ رکھدا ہوئے، اس وقت تک کہ مسلم ہو سکدا نہیں ہے۔ تو حضرات ہر دور دے اندر ہر امت واسطے عقیدہ توحید و رسالت دے بعد توجہ کرنا، اللہ نے ہر دور دے اندر ہر امت تے پہلا فرض جو رکھیا ہے وہ نماز دا ہے۔ پہلا فرض کیا ہے؟ نماز دا، ہر دور دے اندر۔ ابراہیم علیہ السلام دا دیکھ لو کیا فرما رہے ہیں، رب جعلنی مقیم الصلاۃ۔ اللہ رب العزت نے اسماعیل علیہ السلام دا ذکر کیتا ہے، رب کائنات فرمانے نے کان یامر اہلہ بالصلاۃ والزکاۃ۔ ہر دور دے اندر نماز بھی ہر امت تے فرض رہی ہے اور اپنے مال دی زکاة بھی فرض رہی ہے۔ اور اللہ رب العزت فرماندا ہے 18 انبیاء کرام دا تذکرہ کردے ہوئے ہیں، وَجَعَلْنَاهُمْ أَئِمَّةً يَهْدُونَ بِأَمْرِنَا وَأَوْحَيْنَا إِلَيْهِمْ فِعْلَ الْخَيْرَاتِ وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّكَاةِ۔ رب کائنات فرمانے میں 18 انبیاء کرام نو بھی نماز دا بھی حکم دیتا ہے تے زکاة دا بھی ہر دور دے اندر۔ شعیب علیہ السلام نو قوم آخری قالوا یا شعیب الصلاۃ تأمرک ان نترک ما یعبد آباؤنا۔ او شعیب اسے واسطے نماز پڑھنا ہے، تیری نماز آنکھ دی کہ اساں پیو دادے دی عبادت چھوڑ دی۔ ہر دور دے اندر حضرت زکریا علیہ السلام دا اللہ نے تذکرہ کیتا، فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب۔ زکریا علیہ السلام کھڑے نے محراب دے اندر نماز پڑھ رہے نے، جدوں اللہ رب العزت نے بیٹے دی بشارت دیتی ہے۔ موسیٰ علیہ السلام دے بارے اللہ نے فرمایا، او میرا موسیٰ میں تینوں اپنی وحی واسطے پسند کیتا ہے، اننی ان اللہ لا الہ الا انا فاعبدنی واقم الصلاۃ لذکری۔ موسیٰ علیہ السلام تے بھی نماز۔ عیسیٰ علیہ السلام فرما رہے ہیں اوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ اللہ نے عیسیٰ علیہ السلام نو بھی نماز دا بھی حکم دیتا ہے تے زکاة دا بھی حکم دیتا ہے۔ ہر دور دے اندر جس مذہب دے اندر، جس معاشرے دے اندر، جس فرد دے اندر نماز نہیں، سن لو ہر دور دے اندر وہ مسلم بنیا نہیں۔ مسلم اقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین، نماز قائم کرو، مشرک نہ بنو۔ جو مشرک ہے وہ نمازی نہیں، جو نمازی ہے وہ مشرک نہیں۔ جس فرد وچ اقامت صلاۃ نہیں ہے وہ مشرک ہے، مسلم نہیں۔ جس معاشرے وچ اقامت صلاۃ نہیں وہ معاشرہ مسلم نہیں، مشرک ہے۔ جس برادری وچ اقامت صلاۃ نہیں وہ برادری مشرک ہے، مسلم نہیں۔ جس گھر وچ اقامت صلاۃ نہیں ایک گھر مشرک دا ہے، مسلم دا نہیں۔ رب کائنات نے ہر دور دے اندر ہر نبی تے عقیدہ توحید و رسالت تو بعد پہلا فرض کیا ہے؟ آئیے اللہ نے 70 تو زائد مرتبہ فرمایا اقیم الصلاۃ۔ میری گلنا اللہ کرے تو سمجھ آ جان۔ اقیم الصلاۃ، نماز کھڑی کرو۔ صلاۃ دا عربی اور عبرانی دونوں دے اندر معنی کیا ہے؟ دعا۔ صلاۃ دا معنی کیا ہے؟ عبرانی دے اندر، تورات دے اندر، انجیل دے اندر، بائبل دے اندر، تلمود دے اندر صلاۃ دا معنی خدا کو یاد کرنا، دعا۔ میں تواڈے کولوں پوچھنا، نماز نہیں تے بندہ مسلم؟ بولو۔ اللہ فرماندا دعا کھڑی کر، اقیم الصلاۃ، دعا کھڑی کر۔ اور اہل ایمان دیاں صفتاں بیان کردے ہوئے اللہ پہلی صفت ہی بیان کردہ یقیمون الصلاۃ، یقیمون الصلاۃ، نماز قائم کرتے ہیں۔ حضرات توجہ کرنا، اللہ فرماندہ ہے اقیم الصلاۃ، دعا کھڑی کر، دعا
کھڑی کر. اللہ کیسے کھڑی کرا؟ اگر دعا کھڑی نہیں کردا رب دی مرضی کے مطابق اقامت صلاۃ نہیں ہے اے مسلم ہو سکدا؟ جاؤ اہل لغت کو پوچھو. اللہ نے سانو حکم دیتا ہے نماز کھڑی کر، دعا کھڑی کر. تے جے نماز تے دعا میں رب دی مرضی دے مطابق کھڑی نہیں کردا مینوں رب مسلم بنائندا نہیں ہے. مینوں دسو کس طریقے اقامت صلاۃ کرم. جاؤ درباراں تے، جاؤ مولویاں دے پاس، جاؤ اہل لغت دے پاس، ساری کائنات تے ٹٹولو، ساری کائنات تے پھرو کہ سانو اقامت صلاۃ دعا کھڑی کر دا مطلب دس جیڑا رب دی مرضی دے مطابق ہے. رب کعبہ دی قسم کائنات دے اندر تینوں کوئی اقامت صلاۃ دا مطلب نہیں دسے گا، نہیں بتائے گا کہ اقامت صلاۃ دعا نو کیسے کھڑا کرنا ہے. رب دی مرضی دے مطابق توجہ کرنا. اللہ نے اس اہم عبادت نو، اہم رکن اسلام نو بھی حدیث پیغمبر دا محتاج بنا چھوڑیا ہے. جب تک نبی دی حدیث تے نہیں آئے گا اے اقامت صلاۃ نہیں کر سکدا. کیسے دعا کھڑی کراں؟ جاؤ دنیا کائنات دی لغات دیکھو، جاؤ دنیا کائنات دے عربی دانا دے دروازے تے جاؤ، نہیں پتہ چلے گا کیسے اقامت صلاۃ ہے. اوے دین دا اہم فرد رب نے نماز نو بھی محتاج بنایا ہے تو پیغمبر دی حدیث دا محتاج بنایا ہے. جب تک پیغمبر دی حدیث نو نہیں منے گا اے اقامت صلاۃ والا فرض بھی ادا کر سکدا. اقیم الصلاۃ، نماز قائم کرو. کیویں قائم کریے؟ ہائے ہائے، اللہ دے رسول نے فرمایا سلو سلو کما رأیتمونی اصلی. آؤ اگر مسلم بننا چاہتے ہو، اقامت صلاۃ کرنی ہے تو دیکھو جی میں محمد نماز پڑھنا. یہ ہے اہل حدیث دی دعوت، یہ ہے اہل حدیث دی دعوت کہ اگر اسلام دا رکن ادا کرنا چاہنا ہے، مسلم بننا چاہنا ہے، مشرک نہیں بننا چاہتا تے پھر نماز دی اقامت کیسے ہوئے گی؟ تینوں مصطفیٰ دی حدیث دے دروازے تے آنا پائے گا، تینوں محمد الرسول اللہ دی حدیث مننی پائے گی. اگر تو آنکھیں میں حدیث نہیں منیندا، میں ابو حنیفہ دے طریقے تے چلنا چاہنا، میں جعفری طریقے تے چلنا چاہنا، میں نقشبندی طریقے تے چلنا چاہنا، میں فلاں بابے دی بات مننا، سنو رب کعبہ دی قسم اس دی نماز ادائی نہیں ہوئے گی جب تک کہ محمدی طریقے تے نماز نہیں پڑھے گا. محمدی طریقے تے نماز پڑھن واسطے نو محمد دی حدیث دے دروازے تے آنا پائے گا. اور رب نے تے اپنی نماز واسطے بھی بندے نو، امت نو محتاج بنایا ہے تو پیغمبر دی حدیث دا بنایا ہے. اہل حدیث دی دعوت یہی ہے کہ عقیدہ توحید دے بعد سب تو پہلا فرض ہے کہ بندہ اپنے نبی دی حدیث نو مننے. حدیث دا مننا فرض ہے. اگر حدیث نہ مننے تے کدی اقامت صلاۃ ادا کر سکدا؟ آئیے، نماز فرض ہے. نماز واسطے تقریباً ہر مسلک دے اندر ابتدائی طور تے 3 شرطاں نے. 3 شرطاں نے ابتدائی طور تے بنیادی. پہلی چیز بدن دا پاک ہونا. میری گل سمجھ آندی پئی نے کہ میں نعتاں شروع کر دے ماں؟ نہیں جی میں تہاڈا روح ہوئے سکے سڑے بیٹھے ہو تساں یہاں. نماز واسطے پہلی شرطاں کتنیاں نے میں تہاڈے کول نہیں پوچھدا. کیوں؟ تساں بھرا 100 سال دا 80 سال دا ہزاراں لکھاں جنازے پڑھی کھلا. مولوی جس لے جنازے تے آوے مولوی جی اے جنازے دا طریقہ ہی دس چھڑیا، جنازے دا طریقہ دس چھڑیا ہے. اور جڑا 70 سال جنازے چاہ کے بڈھا ہو گیا تے اجیں پوچھدا مولوی کھلو کھلا میں او دے کولو کیویں پوچھاں جو نماز دیاں کیڑیاں شرطاں نے بنیادی؟ نہ بھراواں میں تواڈے کولو پوچھدا. نماز واسطے شرطاں کتنیاں نے بنیادی؟ 3. جگہ دا پاک ہونا، جگہ دا پاک ہونا، بدن دا پاک ہونا، لباس دا پاک ہونا. اگر جگہ پلیت ہوئے نماز ہو جائے گی؟
بدن پلیت ہوئے نماز ہو جائے گی، کپڑا ناپاک ہوئے نماز ہو جائے گی۔ ہن کیویں پتہ لگے اے پاک کیویں تے پلیت کیویں؟ توجہ کرنا، نماز تیری محتاج ہے، نماز محتاج ہے حدیث دی، اور نماز واسطے شرطاں کیا نے؟ تیرا بدن بھی پاک ہوئے، تیرا لباس بھی پاک ہوئے، تیری جگہ بھی پاک ہوئے۔ اگر جگہ پلیت ہے میں تیرے کو پوچھنا نماز نہیں ہوندی، جسم پلیت ہے نماز نہیں ہوندی، کپڑا پلیت ہے نماز نہیں ہوندی، اے تینوں کون دسے گا کہ اس شکل وچ نماز پلیت ہے، جگہ پلیت ہے؟ اے طریقہ ہوئے تے جسم ناپاک ہو جاندا ہے۔ حضرات توجہ کرنا، نماز واسطے بدن دا پاک ہونا، جگہ دا پاک ہونا، لباس دا پاک ہونا۔ اچھا میں تواڈے کولوں پوچھ لینا، کیا مسئلہ بن گیا ہے؟ اچھا حضرات توجہ کرنا، توجہ ہے تو میں بات کراں، بڑی اہم بات ہے۔ تیرے کولوں میں پوچھ لینا، تواڈے کولوں میں پوچھنا، جگہ پاک ہوئے تے نماز ہوندی ہے۔ ایک بندہ کسے کولوں ناحق قبضہ کریندا زمین تے، ناحق قبضہ کر گیا دھکے نال، ایدی زمین اپنی نہیں ہے، دھکے نال قبضہ کیتس ناحق، اس زمین تے اے مسجد بنوائندا ہے۔ میں تواڈے کولوں پوچھنا، تساں مفتیاں میں دسنا اس مسجد تے نماز ہو جائے گی؟ یہ کیویں پلیت ہوئی؟ کس نے تینوں دسیا کہ یہ پلیت ہے؟ حضرات توجہ کر، تینوں نماز دیاں شرطاں واسطے بھی نبی دی حدیث تے جانا پائے گا۔ نماز دیاں شرطاں واسطے بھی، اوے نماز دے واسطے جگہ پاک ہوئے، تو کسے کلو کھس کے زمین اس تے مسیت بناویں، تو آکھنا ہے کھسی ہوئی نہ حق ظلمن زمین ہے، اے کسے نے رضا مندگی نال نہیں دیتی، اس مسیت وچ نماز نہیں ہوندی۔ او زمیندارا، او جٹا، میں تیرے کلو پوچھنا، جیڑیاں دھیاں دا حق کھا کے، بھیناں دا حق کھا کے تے میں زمین نہ دبا کے، جے میں 5 مرلے 10 مرلے دھی بھین دا حق دبا کے مسیت بنا لواں، نماز ہوئے گی؟ تے جے بھیڑاں تے دھیاں دا حق کھا کے تے میں عشر بھی نہیں دیتا تے دھیاں تے بھیڑاں دی زمین وہا کے ٹکر کھڑا کھانا میرا بدن پاک ہے۔ اللہ فرماندہ مال پاک کر، بدن پاک ہو، اسے واسطے زکاة رکھیے۔ ہن زکاة بھی حدیث پیغمبر دی محتاج ہے۔ اللہ میں مال دا تو آکے آت زکاة، زکاة دے کتنی دیواں؟ میرے پاس بکریاں کتنی ہون تے زکاة کتنی ہے؟ میرے پاس اونٹ ہون تے زکاة کتنی ہے؟ میرے پاس گائیں ہون تے زکاة کتنی ہے؟ میں مجھی تے گائیں رکھاں زکاة کتنی ہے؟ میری زمین نو اگر مول دا پانی لگا ہے میں کتنا عشر دیونا ہے؟ میری برانی زمین ہے میں کتنا عشر دیونا ہے؟ میرے پاس سونا کتنا ہوئے زکاة کتنی ہوئے گی؟ میرے پاس چاندی کتنا ہوئے زکاة کتنی ہوئے گی؟ اللہ میرے پاس سونا تے چاندی دونوں نے کتنی زکاة ہوئے گی؟ میرے پاس نقد رقم ہے کتنی زکاة ہوئے گی؟ میں کارخانے والا، میرے کارخانے جو مشینہ بھی لگیاں نے، اللہ میں انہاں دی بھی زکاة دینی ہے یا آمدن دی زکاة دینی ہے؟ حضرات رب کعبہ دی قسم، تیری نماز تدوں ہوئے گی جدوں تیری جسم پاک ہوئے گا، تیرا لباس پاک ہوئے گا، تیرا جسم تدوں پاک ہوئے گا جدوں تیرا لباس پاک تدوں ہوئے گا جدوں تیرا مال حلال ہوئے گا۔ اے مال حلال کیویں پتہ چلے گا؟ تینوں محمد دی حدیث تے آنا پائے گا۔ اور سنو اللہ دی قسم، جب تک بدن پاک نہ ہوئے، لباس پاک نہ ہوئے، نماز ہوندی کوئی عبادت نہیں۔ آؤ قرآن سنو، اور ہر دور دے اندر رب کائنات نے ہر عبادت اور عمل صالح واسطے رزق حلال دا ضرور رکھے ہے کہ جب تک رزق حلال نہیں ہوگا تیری عبادت نہیں ہوئے گی۔ ہر دور دے اندر ہر امت تے ٹھنڈے دل نال سوچو، اہل حدیث دی دعوت اللہ نے کیا قرآن میں فرمایا ہے؟ یا ایھا الرسول قلوا
मिनत तय्यबात वामलो सालिहा। ए मेरे रसूलां दी जमात, ए मेरे अंबियाए कराम, ए मेरे नबियो, मैं तुहानू हुक्म दे रहा, तवज्जो करना बड़ी अहम बात है। ए मेरे रसूलो, मैं तुहानू आख रहा, या अय्यो हर रसूल कुलू मिनत तय्यबात। ओ मेरे रसूलां दी जमात, मैं तुहानू प्याना, हलाल खावना ने हराम नहीं खावना है। मैनू अल्लाह दी ज़ात दी कसम है, अल्लाह दा कोई नबी हराम खावन वाला, अल्लाह दा कोई रसूल हो जिहा नहीं आया जेड़ा धीआं बहनां दियां विरासतां खा जाए। अल्लाह दा कोई नबी दुनिया ते हो जिहा नहीं आया है जेड़ा झूठियां कसमां चा के तिजारत करन वाला होवे। अल्लाह दा कोई दुनिया ते रसूल हो जिहा नहीं आया है जेड़ा मिलावटां करके सौदे बेचण वाला होवे। अल्लाह दा कोई रसूल हो जिहा नहीं आया है जेड़ा दुध च पानी पा के बेचण वाला होवे। अल्लाह दा कोई नबी हो जिहा नहीं आया है जेड़ा तिजारत दे अंदर धोखा ते फराड करन वाला होवे। अल्लाह दा कोई रसूल हो जिहा नहीं आया जेड़ा किसे दा ना हक माल गसब करन वाला होवे। अल्लाह दा कोई नबी हो जिहा नहीं आया जिंदा लुकमा हराम दा होवे। मत भी अल्लाह फरमा रहे हैं, या अय्यो हर रसूल, ओ मेरे रसूलां दी जमात, मैं तुहानू आखदा पिया, आखां धीनू ते सुनावां नहो नो। रब्बे कायनात दसना चाहते ने, ओ उम्मतियो, मैं ते अपने रसूलां नू आखिया है, कुलू मिनत तय्यबात, पाक ते हलाल खवे आए ते वत फरमाया वामलो सालिहा, अमल साले करे आए। अमल साले बाद दे अंदर ते हलाल खावना पहले है। अल्लाह अपने नबियां नू आख रहे ने, ओ नेकी तां करया है जो पहले बदन पाक होवे, तुहाडा जिस्म पाक होवे, तुहाडा लिबास पाक होवे, तुहाडा खावना ते पीवना पाक होवे। जे थोड़ी हलाल दा रिज़्क न होवे, ओ थोड़ी मैं ते नबियां नू भी अपने अमल साले करन दी इजाजत है। मुस्लिम शरीफ दी हदीस है, अल्लाह दे पाक पैगंबर फरमाया है, रब्बे कायनात फरमाने ने, इन्नल्लाह तय्यबुन ला यक़बुलु इल्ला तय्यबा। अल्लाह पाक है, पाक है। अल्लाह अमल भी पाक कबूल करेंदा है, पलीत जिस्म वाले अल्लाह कबूल करेंदा है। अल्लाह दुआवां ते सुनदा है, पर पलीत जुबान अली दुआ नहीं सुनदा ना है। अल्लाह दे पाक पैगंबर मुस्लिम शरीफ दी हदीस है, कायनात दा इमाम फरमाने ने, आप मुसलमान आज मैं मुल्ला वेखा मेरा रिज़्क हलाल है या हराम है, मैं लोकां नू धोखे देवां यतीमां दे नां दे, मैं उशर ज़कात कट्ठी करां तालबां दे नां दी ते वत अपने आप नू पालां। अल्लाह फरमांदा, मुल्ला ए ढोल ते वजदा पिया है पर तेरी तकरीर दा सवाब कोई नहीं, तेरी नमाज दा सवाब कोई नहीं। ओ सुनो अल्लाह दी कसम है, कायनात दा मुर्शिद आज़म मुहम्मद रसूलुल्लाह फरमाने ने, सुम्मा ज़कर रजुलुन युतीलु सफरा अशअसा वगबरा। अल्लाह दा पाक पैगंबर फरमाने ने, एक बंदे दा जिक्र कीता है, ए बंदा बड़े दूर दराज तो ऊंटनी ते सफर करके आया है, बड़े लंबे सफर करके बैतुल्ला शरीफ दे अंदर आया है। आशा वगबरा, एदे वाल भी उड्डे हुए ने, एदे चेहरे ते कपड़ियां ते गिरदो गुबार ते धूड़ ते मिट्टी पई हुई है। ए बड़ा लंबा सफर करके बैतुल्ला शरीफ आया खड़ा है कि अज मैं अपने दुख मालिक कायनात नो ओदे घर दे अंदर जाके बैतुल्ला च सुनावा, अज मैनू जेड़ियां चीज़ां दियां लोड़ां ते
ضرورتاں نے میں اپنے گھر نہیں اپنے رب دے گھر وچ جا کے منگنا ہے میں تینوں اللہ دا واسطہ دے کے آنا بیت اللہ کولوں ود کے مینوں مقام دس جتھے جا کے بندہ رب کولوں منگ لے اللہ دی قسم بیت اللہ کولوں ود کے مقام رحمت قبولیت دا اے بڑے دور تو آیا ہے تے آ کے اللہ دے پاک پیغمبر فرمانن توجہ کر اے کسے درگاہ تے نہیں آیا اے فیصلہ بات تو دور سفر کر کے شہباز کلندر نہیں گیا کھڑا ہے اے پاک پتن نہیں گیا کھڑا ہے اے علی حجویری دے دروازے تے نہیں گیا کھڑا ہے اے میاں دور دراز جا کے پیر کاکی تاڑ کلو نہیں گیا کھڑا ہے اے لمبے سفر کر کے تھکے ہویا اے گرد و غبار دا اٹے ہویا اللہ دے گھر بیت اللہ چاہ جاندہ ہے تے سنو اللہ دے پاک پیغمبر دی شکل پہ بیان کرنے نے اے تھکیا ہارے ہویا اللہ نال امیداں لا کے غیر نال امیداں نہیں لائیاں ہے آج تم اہل حدیثیں ودا تویزاں تے امید لا کے ہونا ہے مولوی زعفران دے تویز بیٹھا لکھ دا ہوندہ ہے آج مولوی دیاں رکھاں تے تویزاں تے یقین کرن والیا تینوں دساں اللہ دے پاک پیغمبر سنے محمد رسول اللہ نے فرمایا ہے اے دور دراز دا سفر کر کے آیا ہے یمدو یدیہی للسما انہیں دوئے ہاتھ اتنا چکرہندہ اسمان والے اللہ دی قسم آج دی سب تو وڈی اے حالت ہوندی ہے جدہ بندہ کہندے گوئیں ہاتھ چپھلندہ اے آج دی انتہا ہوندی ہے اللہ دے پاک پیغمبر فرمایا یمدو یدیہی للسمائی اسمان دی طرف انہیں ہاتھ لمے چکرہندہ ہے تے آدھا یا رب او کائنات دیاں ضرورتاں پوریاں کرن والے رب دا ماننا ہوندہ ہے جڑا ہر حاجت نو ہر ضرورت نو پورا کرندہ ہے آدھا یا رب او ساری مخلوق دیاں حاجتاں پوریاں کرن والے او برو باہر دی مخلوق دیاں سنن والے میں تنبوہے تیرے تے آیا کھڑا تے تیرا مانگت تے فقیر بن کے آیا کھڑا اپنے دوئیں خالی ہاتھ کر کے تیری بارگاہ پہ منگنا ہے سنو اللہ دے پاک پیغمبر فرمایا ہے اے یا رب کھڑا کرندہ ہے اللہ دی طرفوں آواز آن دیئے وہ مشربہو حرام ملبسہو حرام مطعمہو حرام ومشربہو حرام وملبسہو حرام غزی بالحرام فانا یستجاب بذالکا او دور دراز تو میرے بیت اللہ دی طرف آمن والے پہلے ویکتا صحیح تیرا کھاونا پلیتے تیرا لباس پلیتے تیرا پیونا پلیتے تے میں پاک ہاں انا یستجاب بذالکا جڑا نا پاک زبان دے نالان کے میرے کلوں بیت اللہ وچ بھی منگے میں پلیت منہ نال بیت اللہ وچ منگی ہوئی دعا بھی قبول ٹھنڈے دل نہ سوچو ماشاءاللہ ساڑھے خطیب صاحب تشریف لینے بھائی ابو بکر صاحب تے تساں بھی تھکے ہوئے ہو انشاءاللہ میں ختم کرنا جلتی ایک اور حدیث سنا کے حضرات مسلک اہل حدیث ہر دور دے اندر عقیدہ توحید تو بات رسالت نبی دی حدیث دا مننا فرض ہے اور اعمال وچ سب تو اہم رکن عبادت ہے جو میں عرض کر چکا اے نماز بھی نبی دی حدیث دی بولو محتاج ہے اور نماز واسطے شرط ہے جسم دا پاک ہونا لباس دا پاک ہونا عقل حلال دا ہونا عقل حلال وچ بھی محتاج ہے تے بندہ حدیث دا محتاج ہے کس دا محتاج ہے بولو ہائے ہائے اللہ دے پاک پیغمبر کو ایک بندہ آندہ آتے سوال کرندہ میں بات ختم کرن لگا سوال کردہ سونا میں جنت جانا چاہنا میں کتھے جانا چاہنا بولو اساں سارے دی خواہش ہے کہ نہیں ٹھنڈے دل نال سوچو کوئی نشئی بھی بیٹھو ہوئے نا
سوٹا لائی بیٹھا ہوئے ان شدہ سوٹے تو پریشان نہ ہوئے سوٹا لائی بیٹھا ہوئے نا تے اس نشئی تو پوچھو نا جی بھائی ہے دس جنت تینوں چاہی دیا تو بے وقوف تو نہیں کیڑا بندہ جنوں جنت نہیں چاہی جنت جنت اسائیں رب دی رحمت دی امید رکھنا سوٹا پورا ملے پہ ہوئے وہ بھی جنت دا خواہش مند ہے تو بھی جنت دا خواہش مند ہے میں بھی جنت دا خواہش مند ہاں آؤ سنو رب کعبہ دی قسم میں نبی دی حدیث سنان لگا جنت کیسے ملے گی ذرا دیکھنا مسلک اہل حدیث میرا مسلک کسی مولوی دی سوچ دا نام نہیں کسی حضرت صاحب دی فکر دا نام نہیں میں آغاز میں دس چکا مسلک و منہج اہل حدیث ہے جس نو اللہ نے آدم علیہ السلام کو شروع کیتا ہے مصطفیٰ تے مکمل کیتا ہے اس اسلام دا نام منہج اہل حدیث ہے سنیے اللہ دے رسول نے ایک حدیث دے اندر بتا دیتا ہے اور منہج اہل حدیث بھی اس دے اندر ہے سنیے اللہ دے رسول کو سوال کرنے سونے جنت چاہیے کی چاہیے جنت کوئی معمولی شے ہے اور جنت کوئی معمولی شے ہے اج جتنا وڈا کوئی چودھری سردار پوری دنیا دا مالک بن جائے کتنا مالک بن جائے واتوی دودھ پیون لے گاں تے مجھ دے تھنا دا محتاج ہے تے اللہ فرمانے جے تینوں جنت میں دے چھوڑی نا تے اتھے دودھ تھنا وچ نہیں ہونا نہراں وچ ہونا مثل الجنت التی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن و انہار من لبن انہار جمع نہر دیے اللہ نے انہار کیوں فرمایا اج نکتہ دس دیواں اللہ نے ہر جنتی دے محل دا گھر دا ڈیزائن ہی ہو جیا بنایا ہے کہ ہر جنتی دے محل تے گھر دے سامنے 4 نہراں ہون گیاں ہر جنتی دے اے نہیں کہ واٹر پمپ لگا کھلوتا جی یہ پانی گورنمنٹ نے لایا جی بڑا اچھا ہے جی تے لگا چودھری دے ڈیرے تے کھلا ہے غریب شدہ اتھے وانج کے پیوے اتھوں لائے کے آوے جی پانی پاک صاف بڑا ستھرا میٹھا ہے ماشاءاللہ آج کل ساڑی زمین دا پانی بیڑا ہے تے سنو چودھری کیسر صاحب دے چودھری فلانے دے ڈیرے تے لگا کھلوتا ہے یہ پمپ اتھوں جا کے لائے کے آنے اللہ فرماندہ میں تیری اتھے جنت جی اے بھی تیری انسالٹ گوارا نہیں کریں جو کسے جنتی دے بوے تو دودھ لائے کے آنے ہر جنتی دے دروازے تے تیری غیرت نو جگایا ہے تیری انا خودی نو بلند کیتا ہے جس خودی نو آج چند ووٹاں تے بیچی کھڑا جس ضمیر دا سودا کرے نا چند ٹکیاں دی خاطر رب نو یہ گوارا نہیں ہے اللہ فرمانے میں تینوں رحمت دے ہتھاں نال بنایا ہے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم میں تینوں ساری مخلوق تو زیادہ عزت والا بنایا ہے میں نہیں چاہندا تو غریب ہو کے کسی دے سامنے جھک کے کسی کو منگن جائے میری غیرت گوارا نہیں کریں دی اور میرا بندہ بن کے زمین تے میرے بھیجے ہوئے قانون زندگی دے مطابق زندگی تو جو گزار مینوں اللہ ہون دی قسم ہے جتھے وقت دے بعد شاہ جنت جو پہنچ گیا جماعت دا امیر جنت وچ پہنچ گیا حضرت صاحب جنت وچ پہنچ گیا کسے درگاہ دا مرشد جنت وچ پہنچ گیا تیں غریب نو بھی انجے محل دے ساں جی میں وقت دے بعد شاہ نو دیاں گا تینوں جھکن نہیں دیاں گا اوے اج جھک گئے ہو اہل حدیث دا منہج نہیں ہے اللہ فرمانے جے وقت دا امیر تے بادشاہ خلیفت المسلمین جے کر میں اس دی بھی عزت کرے سان جے او دے دسترخوان تے لحمہ طیرن ہائے ہائے لحمہ طیرن جے وقت دے خلیفے دے دسترخوان تے تیتر بٹیرے ہو سنتے ہیں غریب دے دسترخوان تے اوہے رکھساں جے امیرو جے تساں جنت وچ پہنچ گئے جے توڑے تکیے توڑے بیڈ سونے دے ہون گے اے زندگی میرے اسلام تے گزار دے وے دنیا تے تیرے نوکر رہے ہیں متقابلین تیرے سامنے تیرے نوکر نو بھی میں جنت سونے دے بیڈ عطا کرا اللہ نے گردن نہیں جھکن دیتی اسلام نہ یہ چیز ہے کہ صرف فرما بردار رب دا بن جا اور تو کسی دی فرما برداری واسطے پیدا ہویا نہیں سنیے حدیث کیونکہ علماء جانتے انہوں نے بٹھاونا ٹھیک نہیں ہوندہ
یہ تو شکر ہے جی میں اتنے بیٹھا پنڈی دے اندر جلسہ پہ ہوئے تو ایک مولوی صاحب جلسہ پہ کرنا کہ میں سنایا تو انہیں خطبہ میرے بھائی بزرگ نوجوان خطیب تے مولوی بڑے جوش چ لگا بس سٹیج سیکٹری پچھوں اینی کھوری تے انگوٹھا لین دین یہ نشانی ہوندی ہے بھائی مولوی صاحب بریک تھوڑا جیا پچھوں کھوری دے تے انگوٹھا لایا انگل رکھی ہاتھ رکھیا تے اے بھائی بریک ہے مگر میری طرح جوش وچ بیٹھا تے ہاوا تو پنجاب دا سریکی علاقے دا جنوبی پنجاب دا اساں گھٹ پڑے ہوئے ہونے تے او جوش خروش وچ انہوں نہ سمجھ رہی جو میری پچھو کھوری کیوں پہ گھٹے ہندا ہے وہ لگا ہویا اخیر اس چولے نو تھوڑا جیا پچھوں ہلایا بھائی مولوی صاحب دروئی خدا دی بریک لیکن مولوی تو انہیں ماشاءاللہ مجھے بریک ہی کوئی نہ آئی میری طرح لگا بیٹھا تے سٹیج سیکٹرین جو آیا غصہ تے او جو ستھن چکی تے مولوی لاسٹک پائی کھلا خیر اللہ یہ نوبت نہ لایا ہوئے میں کرسی دے بیٹھا کھلوتا بھی نہیں ہے تے نالا پائی بیٹھا ہون حدیث ہی کا سنائی نہ تے جان چھڑے نہ تیری کوئی گال سمجھ آونی اللہ کرے جس مقصد واسطے اسائیں جلسہ بنائے تے انشاءاللہ سونی بلوچ ہیں ماشاءاللہ بلوچ دی مشینری گرمی پیچھے ہوندی ہے سنیے منکل طیبن اللہ دے رسول جی مینوں کوئی او جے عمل دسو صحابی وظیفہ نہیں پوچھدا کہ سونیا مولوی جی کوئی او جیا وظیفہ دس جو میں دکان دے متھے تے لاواں گاہک زیادہ آ جان ساڈے اگے نا پنڈ وچ وڈیرے ہوندے ہن او سندے آسے جنے سور دے وال رکھی میں نہ دانے والی کلوٹی جنے دانے مکدے نہیں میں کہ پھٹے منہ سور اے حال آئی ساڈا جے حالت دا کہ مسلمان ہو کے جنے سور دے وال دانے علی کلوٹی جو رکھی میں تے مک دے دانے اگے وڈ کے آدھے آن اللہ کیتا شکر ہے جو ہون سور دے وال نہیں رہے ہون کنا کالیاں گولیاں آ گئی ہیں سنیے اللہ دے رسول نے کیا فرمایا پوچھ جانا پوچھ دا جنت چاہی دیئے اللہ دے رسول نے فرمایا منکل طیبن او میرے ساتھیا جنت دے طالبہ سن لے منکل طیبن جڑا بندہ حلال کھاوے حرام نہ کھاوے جنت جان واسطے پہلی شرط ہے کہ تیرا جسم زمین تے پاک نال پلے کیوں جو پلیت جسم میں جنت جان دیندا بولو پلیت جسم میں جنت جان نہیں دیندا ہے میں پاک صاف جسم لیندا ہونا ہے اللہ فرماندا من اکل طیبن کائنات دا مرشد اعظم فرماندا ہے حلال کھاوے حرام کھاونا حلال کھاوے حرام نہیں کھاونا اے دس کیویں حلال کیڑی شے دا نہ ہوئے گا کینوں حلال آکھیے ایک مولوی حلال بنیندا ہے ایک مولوی حرام بنیندا ہے اللہ دے پاک پیغمبر فرمایا منکل طیبن اس رزق حلال وچ بھی اللہ نے امت نو سنے محمد دی حدیث دا پابند بنایا ہے فرمایا او میرے امتیو میرے کائنات دے انسانوں جیڑی شے نو میرا محمد حلال کرے وَيُحِلُّ لَكُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْكُمُ الْخَبَائِثَ جیڑیاں چیزاں تواڈے حق دے وچ چنگیاں نہیں میرے نبی نے دس چھوڑیاں نے جیڑیاں چیزاں تواڈے واسطے حلال طریقے آن میرے نبی نے دس چھوڑے نے او میرے نبی دیاں حدیثاں دے قریب آ جائے میرے نبی دیاں بولنا تے یقین کرے حلال تے حرام دیاں میں ساریاں چیزاں اپنے نبی نو دس چھوڑیاں نے میرے نبی نے ساریاں تانوں دس چھوڑیاں نے ہر او چیز حلال ہے جنوں کھاون دا حکم میرا محمد
मुहम्मद रसूल अल्लाह देंदा है। हर वो चीज हराम है जिस तो मना मेरा मुहम्मद रसूल अल्लाह करेंदा है। मन अकल तय्यबन तवज्जो करना है। अज मैं अहल हदीस कहला के अल्लाह दी कसम है जेकर अज मैं हराम खाना ते मैनू अहल हदीस कहलाण दा कोई हक नहीं है। ए रफ़ा यदैन कम नहीं आवना जे रिज़्क़ हलाल ना होवे। रात दियां तहज्जुदां भी कम नहीं आवनियां जे रिज़्क़ हलाल ना होवे। ओ उच्ची आमीन आखण वालिया, ओ सीने ते हाथ बन्नण वालिया, जा पहले भैणां दा हक अदा कर। ओए दुनिया कायनात ते लोकां नूं आदे आए मैं मौलवियां ना मैं अहल हदीस आए, मैं कुरान हदीस ते चलण वाला है। ते जे मेरा कारोबार हराम दे तरीके ते चलदा है, मैं झूठियां कसमां चाह के सौदे खड़ा विचेना है, मैं ऐब वालियां चीज़ां विचेना ते ऐब नहीं दसेंदा। सुनो बुखारी शरीफ दी हदीस है, अल्लाह दे पाक पैगंबर फरमाया है जेड़ा बंदा किसी चीज नूं वेचदा है ते वेचण ले ओदा ऐब लुका वैंदा है। लम तज़ल फी मकतिल्ला, अल्लाह दे पाक पैगंबर फरमाया है हमेशा अल्लाह उसते नाराज रहंदा है। मैं तैनूं रब दा वास्ता देना, ओ केड़ा चंगा अहल हदीस है कि होवे अहल हदीस ते अल्लाह उसते हमेशा नाराज रह जाए। वलानतहुल मलाइका, अल्लाह दे नबी फरमाया है उसते फरिश्ते भी लानत कर देने। मैनू इहो जिहा अहल हदीस नहीं होना चाहिए कि अल्लाह दियां नाराजगियां भी होवे ने, फरिश्तियां दियां लानतां ही होवे ने। आ मेरे भाईया मैं तैनू रब दा वास्ता दे के आना है, अज जिंदगी उन्ने करके गुजार जिवें हदीस मुहम्मद रसूलुल्लाह है, जिवें मेरे पाक पैगंबर दी हिदायत ने। अल्लाह दे पाक पैगंबर फरमाया है जदां भी कोई चीज दे अंदर झूठियां वेचण ले कसमां चैंदा है, भावें देवण वाला होवे ते भावें लवण वाला होवे, अल्लाह बरकतां खत्म कर देंदा। अज ठंडे दिल नाल सोचो, मैं जिमीदार हाँ या मैं घर देहात च, मैं गां मेरी है, मैं गां मेरी ते पिछले सूए सूईए ते ए अमास कटदी है, जां समझेंदे हो अमास पेछा कटदी है, जिले गब्भण हो वैंदी है पेछा कटदी है। असां रस्सियां नाल बन्हेने हैं, ये करेने हैं, वो करेने हैं, ये पेछा मरेंदी है, अमास कटदी है, कच्ची बैठी हुंदी पिछू आरश कड्डी बैठी हुंदी है। ते मैं आना भाई इस वारी किवें ए वक पवे ना, ए वक पवे ते मैं इसनूं मगरों लै सां, इनू क्या करे सां मगरों लै सां, क्यों जो ये पेछा कड्डण लग गई है, अमास कटदी पई है, मैनू मगरों लै सां। मंडी गया खलोता माशाअल्लाह, खवा पिवा ते मिठा सोडा दिता, उत्तू पानी ठोक के पिवाया, वखियां कड्डी खलीए माशाअल्लाह। ये कुर्बानी वाले बकरे ही असां इं करेने, मंडी च वहिंदा ए वखियों ही कहंदे घर आते उन्होंने टुकर गत्तो तां ही नहीं खांदा, पहले उन्होंने इल्जाम देनी पौंदी कीड़े मार वाली दवाई। हजरात तवज्जो करना, मैं अल्लाह दे रसूल दी हदीस सुनान लगा। ये अवास कट दिए पेछा कट दिए, असां गए खड़े मंडी ते जेले कोई पुछदा है मैं ना बिरावा बस गां बड़ी चंगी है, मैं तो जेले छोड़िए ना घरों ते मेरे घर दे रोंदे खड़े हैं, मेरे घर दे की कले हैं रोंदे खड़े हैं, साडा दिल ही ना ही करेंदा, पर बच्ची दी शादी करनी है ते गां मेरे घर दे छोरा बालना मेरे निकियां बच्चियां वच्छी आई ते पाली आई, बड़ा कोई दिल आई, वेचनी तो कोई नहीं पर मजबूरी है, ते दिलों आ देखना अल्लाह करे मगरू लाए, अल्लाह करे मगरू इन्हें है कि नहीं, और जिम्मेदार हो इन्हें है कि नहीं। अल्लाह दे रसूल फरमाए ये रिज़्क़ हराम है, रिज़्क़ हराम है, तवज्जो कर। मन कल तय्यबन, हलाल खांदा पहली शर्त खत्म पे करे ना। अल्लाह दे नबी जी ने फरमाया है पहली शर्त जन्नत जान वास्ते हलाल खावे, हराम है न खावे। अज मैं ते माशाअल्लाह सूफी साहबाना है, मैं दुध वाले नूं आखे होया मियां ये दुध मसीद दी कद ते पियो सी, असां ना खूहां ते डेरियां ते रहिंदे, ये मसीद दी कद ते पियो सी ते मैं मसीद च नमाज पढ़ दोवां, तू हारन ना पिया देवें मोटरसाइकिल ते, ये दुध चाल में मसीद दी कद ते पियो नहीं पढ़दा, नमाज खड़ा दुध च पानी पा के खलोता,
दुध च पानी पाई खला। अल्लाह दे नबी फरमाया ना ना मन अकल तय्यबन, हलाल खावे हराम न खावे। अगली गल सुनो ए लदीसो, अल्लाह दे नबी ने फरमाया व आमिल फी सुन्नतिन, व आमिल फी सुन्नतिन, जेड़ा काम भी करे मैं नबी दी सुन्नत दे दायरे दे अंदर रह के करे। ए पुत्र परनावे ते सुन्नत दे दायरे दे अंदर, ए खुशियां करे ते सुन्नत दे दायरे दे अंदर, ए धियां परनावे ते सुन्नत दे दायरे दे अंदर, ए दी खमियां होवन ते सुन्नत दे दायरे दे अंदर, ए कफन ते दफन करे ते सुन्नत दे दायरे दे अंदर, इसाल सवाब होवे ते सुन्नत दे दायरे दे अंदर, नमाज होवे ते सुन्नत दे दायरे दे अंदर, इफ्तारी ते सहरी होवे ते सुन्नत दे दायरे दे अंदर, सदका खैरात होवे ते सुन्नत दे दायरे दे अंदर। अल्लाह दे नबी ने फरमाया ओ जन्नत दे तालिबा है, जेड़ा बंदा जन्नत च जावना चाहता है अपना हर अमल करे ते सुन्नत दे अंदर रह के करे, सुन्नत दे दायरे दे अंदर रह के करे। मन आमिल फी सुन्नतिन, अमल जेड़ा भी करेंदा है नबी दी सुन्नत च करेंदा है। अज अल्लाह दी कसम है साडे अंदर सुन्नतां मुक गईयां होए लदीसो। अज असां धीआं दे निकाह ही करेने आ ना ते धी अल्लाह वास्ते देंदा पिया। किहदे वास्ते देंदा पिया? अल्लाह वास्ते। ते आदा भाई अल्लाह वास्ते धी देंदा पिया ते दित्या जेड़े तेरे पुत्र दे नां जमीन है या मकान है वो साडी छूवेर दे नां कर। साडी ओ यार साडे निकाह रजिस्टर इन्ने नहीं हुण भरे पे, ये वडकियां शोधे ते इन्ने कलमे 6 पढ़े आन ना। हुण निकाह जेड़ा हुंदा रजिस्टर ते हुंदा पहली शर्त क्या है कि छूवर मकान अपना कहंदे ना करे सी इस छूवेर दे नां, यानी छूवर तले हो सी ते छूवेर जमीन अपनी दे छोड़ी कंगाल हो गया, जमीन तो छूवेर दी हो गई, ये दी ते शोधे दा मकान ही रिया कोई नहीं। अच्छा ते दूई शर्त दूई शादी न करे सी, दूई शादी भी न करे सी। अगर करे सी ते 20 लाख बोलो 20 लाख, एदा मतलब है बड़ा गैरत आला है बे तेनू 20 लाख तेरे मुंह विच सट्टे मुड़ तो तेरी धी उत्ते सौकण पा सकदा, मुड़ तो पा सकदा ना। 20 लाख लिखी बैठा जे जुर्माना देसी 20 लाख जे दूई शादी करे सी, मतलब धी दा मोल मुका छोड़े ही ना कि मेरी धी 20 लाख मैनू च दे ते बेशक 4 पर नहीं लाए। 3 शर्त से लिखने आए तलाक ना देसी, अगर तलाक देसी ते 20 लाख और बोल दे क्यों ने 20 लाख एदा मतलब है कि जे छुवारा 20 लाख मैनू च देवे बेशक मेरी धी नू वहिंदियां फारिग चकार कल पल्ले नहीं पई। हाय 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 ते अगली शर्त भी अज लिखी हुंदी है ये छूवेर नू कुटे सी मरे सी भी नहीं ते जे छूवेर रुस के आई ते 25,000 महीने दा भी 25,000 महीने दा भी ये धी पे देना ये नौकरी पे लवैना। ठंडे दिल नाल सोचो भावें मुल्ला क्यों नहीं आ 25,000 का मतलब है हर 3 दिहाड़े तू रसाई खलोता में 3 महीने तो बाद आखे जे लेनी है तो 75,000 मैनू दे, ये तो कारोबार हो गया। और सुनो अहल हदीस बनो, मन नकल तय्यबन व अमिल फी सुन्नतिन, फरमाया हलाल खावे जेड़ा काम भी करे मैं नबी दी सुन्नत दे दायरे दे अंदर करे। व आमिन अन्नास बवाए कहू, और सुनिए फरमाया ए लदीस अगर जन्नत जावना चाहना है आमिन अन्नास बवाए कहू, तेरे को किसे बंदे नू तंग नहीं होना चाहिए, कोई बंदा तेरे तो तंग नहीं होना चाहिए, किसी नू तकलीफ नहीं पहुंचानी। और आज मेरा और आपदा हर दौर दे अंदर जिस इलाके चले जाइए माटो बन चुका है, कहावत बन चुकी है ईंट का जवाब पत्थर से। अल्लाह फरमांदा ईंट का जवाब पत्थर से नहीं है। आमिन अन्नास बवाए कहो, तेरियां ज़ियादतियां कोलों ए महफूज होवे, तेरियां ज़ियादतियां तू बंदा महफूज होवे, लोकां नू तेरे कोलों दुख ते तकलीफ
نہ ہوئے تے میں آنا میں جلال دا پوتر نہیں ہاں ایک واری ساڑی کپا ہو ونجے جے میں اینو تھانے نہ تنایا تے میں فلانے دا پوتر ہی نہیں۔ میرے بھائیو آؤ اہل حدیث بنو، باتاں تے کر دے رہی ہے تے ساری رات نہیں مکدیاں۔ آؤ عقیدہ توحید اور نبی دی حدیث ہر دور دے اندر لا الہ اللہ دی فرض ہے، اور ہر عمل اس وقت تک عمل نہیں بن سکتا سہلے، ہر عمل اپنی نیکی دے اندر محتاج ہے پیغمبر دی حدیث دا، اور ہر عمل محتاج ہے عقل حلال دا۔ جب تک رزق حلال نہ ہوئے کوئی نیکی قبول نہیں ہے، جب تک نیکی سنت دے دائرے دے اندر نہ ہوئے کوئی نیکی نہیں ہے۔ اللہ پاک سانو سارے انو کما حق کہو سچا تے پکا منہج اہل حدیث دے مطابق اہل حدیث بن کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ میں اپنے خطبہ بھائیوں تو معذرت کرنا کہ انہاں دا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔